کرا کر دے بولے ہاں تے ٹیڈی بکری دا کھیر پیتے نہ بولن جا اماں دا کھیر پیتے بات کرا کر دے بولو نوکر صحابہ دے بے چیل نہ تھی سن منافقیں تے کڑاہی دل نہ تھی سن جنت دا ٹکٹ ایشو نہ تھی سی او توڑی جو توڑی عمر دا سیر نہ تھی سن نظمہ میں بات سنوے ساں مولانا لقمان صاحب دی میں ایک تقریر سنی آدھن پہلے ہندے ہن بل تے بلا ہندے بلڑ ایدہ مانا ہندے تو کو بلڑ دا تے مفتی صاحب فرمائی یہ بلڑ بھر بھر تے مکروس تھی یعنی کو نہ بتا ٹھیک چلتا پہ بھئی بلڑ وہ 16 لاکھ دا خرچہ سولر پلیٹیں دے کتی دا یہ نا تے گھنو جا ٹال بجے آنکھو جا کتی لاکھ اچھا بولو کتی جمعہ انشاءاللہ پڑھتے ہیں جمعہ دا ٹائم ہو دے پیا توشوی صاحب والا پرسوں میں زیادہ نہیں آدھا 16 لاکھ 5,000 آلے 100 بندہ چاہی دے باقی بڑا مفتی صاحب گلے سن جرے ناک دے میں انہیں دی مرضی جرے لکھا دے میں انہیں دی مرضی مفتی صاحب کتاب ہے فروقی صاحب پہلے 5,000 13 لکھتے